لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. صاحب صدر گرامی قدر مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد اسلم چشتی صاحب و دیگر غیور سنی مسلمان بھائیو السلام علیکم. حمد و درود تو بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل جلالہ دی پاک مقدس بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز انہوں دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنہ تو دائمی پناہ بخشے. اپنے پیاران دا صدقہ دین حق دے حق فقیران دا صدقہ رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچیز انہوں کلمہ حق بولن دی توفیق عطا فرماوے. دوستان گرامی، ملتان شریف دے نوہ دے اندر اج دی اے مبارک محفل بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم انعقاد پذیر ہے. اس مبارک محفل دا اہتمام برادرم ملک محمد اشرف صاحب نے فرمایا ہے. اللہ تبارک و تعالی اے عقیدت محبت انہاں دی قبول و منظور فرماوے. عزیزم، جس موضوع تے میں جناب نال خطاب کرنا ہے عنوان دس دینا. محفل دی مناسبت نال میلاد اور مقصود رسالت انشاءاللہ العزیز سنے گا تے جناب دا دل ضمیر فیصلہ کرے گا محبوب خدا صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم سرکار دی ولادت بہت عظیم ہے اور آپ دی رسالت بھی بہت عظیم ہے. وقت بہت کم ہے،
ولادت مبارک دے حوالے نال چند معجزات میں جناب دے گوش گزار کراواں گا۔ این ولادت مبارک دے وقت، ولادت مبارک تو تھوڑا پہلا اور بعد دے اندر جو معجزات شانہ اللہ تبارک و تعالی نے زمینہ آسمانہ تے حبیب دی احمد دے وقت ظاہر فرمایا نا، او میں جناب نو سناواں گا۔ اور جنہ کتاباں دے وچوں میں بیان کرن لگا او عام کتاباں نہیں، شریعت دے بہت بڑے امام انہاں دیاں کتاباں نے۔ پہلی کتاب سبل الہدی والرشاد فی سیرت خیر العباد، جنوں سیرت شامی آکھدن امام شامی رحمت اللہ تعالی علیہ دی، اے 12 جلداں دی کتاب ہے ان دے وچوں۔ اور دوسری کتاب تاریخ الخمیس فی احوال انفس نفیس، امام حسین دیار بکری رحمت اللہ تعالی علیہ، اے شریعت دے بہت بڑے امام نے، انہاں دی تاریخ اور حدیث دی کتاب ہے جس دے اندر حبیب خدا صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم سرکار دی ولادت مبارک دے وقت دے معجزات انہاں لکھے نے۔ میں جناب نو پیش کرن لگا، ذرا ٹھر کے آکھ سبحان اللہ۔ عزیزم، محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی آمد مبارک دا جدو ویلا قریب آیا نا، آسمان دے تمام فرشتے خوشی دے نال وجد چاہ گئے، اہتزت الملائکۃ فرحا، خوش ہو گئے، اور انہاں فرشتیاں ایک دوسرے نو مبارک دیتی بھئی خوشی دا اظہار کرو، محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دا ویلا بالکل قریب آ گیا۔ صدقے جاواں قسم خدا دی، سنے گا تیرا دل ضمیر آکھے گا جویں سارے نبیاں دا سردار نبی آپ دی آمد تے رب العالمین جویں دا اہتمام فرما رہا ہے۔ 1.25 لاکھ اللہ تعالیٰ دے کم و بیش نبی اور رسول ایس دھرتی تے تشریف لے آئے نہ، انہاں دی آمد مبارک ہوئی ہے، لیکن اس عزت اہتمام نال مولا کریم نے کسے نبی نو لے آندہ ہی نہیں جویں اپنے حبیب نو لے آندہ ہوئے۔ مرت وحوش المشرق الى وحوش المغرب بالبشارات، جن سن روئے زمین دے جانور دنگے بے زبان ان بھولن والے او بول پہنے، مرت وحوش المشرق الى وحوش المغرب، مشرق والے جانور او بھج پہ مغرب والے مشرق، جدو آمنا سامنا ہویا وے بے زبان جانور ایک دوسرے نو کھین لگے نہ، خوشی دا اظہار کرو، محمد پاک دا دھرتی تے آون دا ویلا بالکل نیڑے آ گیا جے۔ صدقے جاواں اے 2 لتاں والا جانور بے زبانہ اپنے نبی پاک دے آمد مبارک تے خوشی دا پیا اظہار کرتا ہے۔ رب العالمین نے عظیم معجزہ ظاہر فرمایا وے، گنگیاں نو زبان لا چھڑیاں نے، گنگے بولن لگ پے نے۔ رسول اللہ دی اما آمنہ فرماؤندیاں نے جس رات میرے پاک پتر میرے بیٹے میرے کول تشریف لے آئی سی، انا اسماء الوجبتا میں ویکھنی کیاں کنا دے نال میں سننی پیاں، انا اسماء الوجبتا میرے ارد گرد دھماکیاں دیاں آوازاں آن لگ پیاں چاروں سمت۔ میں جدو دھماکیاں دیاں آوازاں سنیاں میں گھبرا گئی، اچانک ویکھنی کیاں یکا یک آنن فانن میرے حجرے پاک دے اندر چند بی بیان داخل ہویاں نے، انہاں دے قد و قامت تے انہاں دی شکل و شباہت عرب دا قبیلہ مکے دا قبیلہ عبد مناف انہاں دی بیبیاں دے نال رلدی سی۔ میں گھبرا گئی، انہاں وچ ایک بی بی بولی اے آمنہ پریشان نہ ہووی، میں عیسیٰ علیہ السلام دی اماں مریم اور دوسری بی بی کہن لگی اے آمنہ پریشان نہ ہووی، گھبراوی نہ، میں فرعون دی گھر والی آسیہ
ہاں جڑیاں ساڈے نال باقی پئی ویکھدی ہو اے کوئی عام عورتاں نہیں، اے جنت دیاں حوراں آئیاں نہیں۔ رب العالمین نے انہاں دوواں بھیجیاں، انہاں دوواں بیبیاں نو بھیجا آمنہ پاک دے حجرے پاک دے اندر۔ سونے رسول اللہ دی اما جان پیاں دسدیاں نے، ایک کہن لگی آسیہ تے دوسری کہن لگی میں مریم ہاں، ساڈا ایمان ہے وہ رسول اللہ دی اما سچی ہے۔ ہن انہاں دو بیبیاں نو رب العالمین آمنہ پاک دے حجرہ دے اندر بھیجیا، حالانکہ انہاں نو دنیا چھڈیا پردہ فرما وصال فرما ہزاراں سال گزر گئے نے، لیکن اج آئیاں کھلیاں نے اے عظیم معجزہ رب العالمین ظاہر فرمایا وے۔ ہن انہاں دا راز کھولا بھئی اے دو بیبیاں کیوں آئیاں نے، کسے ہور بیبی نو رب العالمین نہیں بھیجیا، آسیہ پاک ہورا نو بھیجیا، مریم پاک نو بھیجیا وے۔ راز کی سی جدو فرعون نے خدا ہون دا دعویٰ کیتا ہوئے او لعنتی بے ایمان اپنے آپ نو خدا سداؤن لگ پیا ہوئے، مر مولا تعالی دی قدرت ہر باطل دیا ناسا رب توڑ دئی۔ جدو نمرود خدا بڑیا سی رب العالمین نے اپنے خلیل اللہ نو بھیجیا ہوئے، جدو فرعون بڑیا تے کلیم آیا، جدو ابو جہل بڑیا ہوئے رسول اللہ تشریف لائے، جدو یزید سامنے آیا سامنے مولا حسین، ہر باطل دیا ناسا توڑن واسطے آخر رب العالمین دی طاقت سارا تو اچھی ہوئی۔ ہن فرعون لعنتی خدا بنیا بیٹھا ہے، اللہ سونے اپنے کلیم پاک نو بھیجن دا اہتمام فرمایا۔ آپ دی اما حضور پاک قبلہ ڈر گئی کدرے لعنتی قتل نہ کر چھڈے، رب العالمین نے فرمایا اساں اے دی نگہبانی کران گے۔ ہاں بی بی پاک صندوق مبارک دے اندر موسیٰ کلیم اللہ نو پایا ہے، رب جو وعدہ فرمایا سی تیرے وال لوٹاں گے۔ ہن صندوق مبارک جی دے اندر اللہ دا نبی موسیٰ کلیم ہے، جڑے ٹھر دے پائے ہو نا او آکھو سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، جشن میلاد مصطفیٰ، علماء حق اہل سنت۔ توجہ ہے جناب، صندوق مبارک جس دے اندر رب دا کلیم ہے، دریا دے اندر نہ چلدا فرعون دے محل دے نیڑے آئے۔ فرعون باغ دے اندر کچہری لائی بیٹھا ہے اپنی، تے آسیہ اپنی نوکرانیاں دے نال دریا دے کنارے چل دی پئی ہے۔ جدو صندوق سامنے آیا نا تے محل دے نیڑے کندے لگے، نوکرانیاں پھڑیا، بول پاؤ یار، بول پاؤ سبحان۔ آسیہ پاک قرآن دے صندوق قریب کیتا ہے، محل دے اندر لے گئی ہو۔ جدو صندوق کھولیا وے آون دے مراد کھولن لگا، بی بی پاک آسیہ دی جدو دید موسیٰ کلیم اللہ دے چہرے تے گئی ہے، آخر اللہ دا نبی سی، نبوت والا حسن و جمال مبارک تے آئے سی، بی بی دے دل وچ محبت آ گئی۔ آسیہ پاک جدو ویکھیا بولی رب نو ادا پسند آئی، بھاویں او کافر سی، اس وقت دے نکلے جملے جڑے موسیٰ کلیم اللہ دے ادب تے محبت دے اندر نکلے سن، خالق کے کائنات نے قرآن بنایا۔ او بی بی بولی ہے، ویکھیا جب چہرہ موسیٰ کلیم اللہ دا، بی بی بولی قرۃ عین لی ولک، او فرعون جیڑا بال پیا وے نوے میری اکھاں دی ٹھنڈک گئی، نالے تیری اکھاں دی بھی ٹھنڈک۔ ہن بی بی بولی تے فرعون چپ رہیا۔ میرے ال ویکھو قبلہ، میرے ال ویکھو، محفل وچ بان دے آداب سامنے رکھو فقیرو، آپا مسلمان ہیں، اللہ آپا نو ہدایت دے وے۔ فلم ویکھنی ہوے تے آپا ساہ نکڑ دے، نال 4 مہینہ دا بال روے تے 5-7 گالاں دی ماں نو کڈ تے نہ چا پر سارا ڈرامہ سارا خراب، سانو سور نہ لگا چوکے نو اتھوں
تے سونے نبی دی آمد دی شان عظمت بیان پہ ہوندی ہے، پیچھا اتباع مارا نہ لامنا ہن پیچھا کسے نے ویکھنا جنہیں نسنا جتی چاہے ہن نس جاوے فقیر آکو محفل وچ بان دے آداب سکھ ہوج تے آپا خیر نال قرآن پاک دی بڑی قدر تے شان تے عظمت نو تسلیم کرنے مووی نہ کھچو فوٹو نہ کھچو ابھی تصویر نہ کھچو شرع پاک جائز خون حرام اچھا ان توجہ میں رکھو لاکھ زمانے دے مولوی رسول اللہ دی حدیث نو بدلن نا اے بدل جاسن پر رسول اللہ دی حدیث نہ بدل کسے اکس آکھا کسے آکھا کچھ نہیں ہوندا کسے آکھا جائز ہوئی کھلی جو حبیب بول گئے میں باہر تقریرہ تے جانا میں ویکھا پیر ککرا نال ٹنگے میں کہا پیرا لایا تو مرید نو لاونا آپ ٹنگی گیا میں کئی مسلح دے امام ویکھن کھمبے تے چڑے کھلن میں کہا امام جی لایا ہو تُسا مریدہ نو لانا مقتدیہ نو لانا آپ چڑھ گئے ہو خیر نال تلے آ جاؤ اللہ راضی ہوتی در اچھا سبحان آسیہ پاک بولی موسیٰ کلیم اللہ دے ادب دے اندر اے فرعون اے بال میری اکھاں دی ٹھارے تیری اکھاں دی بھی ٹھارے او چپ رہا بی بی بولی اللہ نو ادا پسند آئی مفسرین کرام فرمان دل بی بی آسیہ نو ایسے ہی موسیٰ کلیم اللہ دی ادب دی برکت نال جدو موسیٰ کلیم اللہ اپنے نبی ہون دا اعلان فرمایا ہوئے آسیہ پاک اور کلمہ چپڑیا فرعون چپ رہا وے نہیں بولا ہاں نہیں کیتی مفسرین کرام فرماندے اگر بول پیندا ہاں آسیہ جی میں بیانی ہے ٹھیک ہے رب العالمین اس کال کافر نوی رسول اللہ دے موسیٰ کلیم اللہ دے ادب دی برکت نال کلمہ دے دینا سی پر اولانتی چپ رہا بی بی شان پا گئی ہے وقت چلدا رہا جدو موسیٰ کلیم اللہ مراز دسا اپنے نبی ہون دا اعلان فرمایا وے آسیہ پاک اور کلمہ چپڑے فرعون نو خبر ہوئی میرے گھر رہن والی تے میں خدائی دا دعویٰ کیتی بیٹھا میرے گھر رہن والی بی بی او موسیٰ کلیم اللہ دا کلمہ پہ پڑھ دیے ہن لعنتی آ گیا کہن لگا آسیہ خبردار موسیٰ کلیم دا کلمہ چھوڑ دے بی بی فرمایا اے تے چھڈن والی شاہی نہیں نرمی نال سمجھا رہے ہوئے پر بی بی مندی نہیں آخر ظلم تے اتر پیا ایڈا ظالم جدے ظلم دیا کتاباں چھپیا پئیاں مارن تے اتر پیا صبح ماردا شام ماردا بی بی پاک قرآن پتھریلی زمین تے کانڈ بھرنا لٹا دیندا وے لوہے دے سریے ہتھاں دے اندر پیراں دے اندر مار چھڑدا بی بی زمین نال چمٹ جاندی ہے وزنی پتھر گرم چھاتی تے رکھ دیندا انج دی صدا دیندا وے آندا آسیہ اجے ویلئی کلمہ چھڑ دے بی بی پاک قرآن فرماونا اے فرعون اے نہیں ہو سکدا ساڈا پیر بہو بولے فرمایا عشق دی آگی اے ہڈاں دا بالڑی اتے عاشق بے سکندے صدقے جانی اے جگری وچ آ رہے اتے وانگ کبابی تلیندے سرگردانی اے پھرانی ہر ویلے اتے خون جگر دا اے پیندے ہزار عاشق باہو پر عشق نصیبی کہیں دے اللہ اکبر یا رسول اللہ
حق چار یار زندہ باد. توجہ ہے صحیح. حضرت پاک آسیہ بی بی مار کھا رہی ہے پر کلیم اللہ دا کلمہ چھڑ دی نہیں. آخر بی بی دے دل مبارک وچ دعا نکلی. ایک دن بی بی کھان لگی رب ابن لی انک بیتا فی الجنہ. اے مولا میں دعا منگنی ہاں جنت دے اندر مینوں اپنے کول محل مکان عطا فرما دے. رب العالمین نے آسیہ پاک دی دعا نو قبول فرمایا ہی. جنت منگی سی, جنت دا محل مکان منگا سی. مفسرین کلام فرماندن عورتاں وچ واحد حضرت آسیہ وے جنوں جاگ دیا ستیا نہیں, جاگ دیا رب العالمین نے جنت دا محل وکھایا. فرشتہ نو حکم آیا وے جنت دے پردے لا دیو جڑی ساڈی خاطر انج کرے مڑ اساں انج کیوں نہ کرے. سبحان اللہ. فرمایا پردے ہٹا دیو. آسیہ پاک فرماندی ہیں میں سامنے ویکھیا نا تے مولا دی جنت آ گئی. جنت دے متھے تے لکھا کھلا ہے اے محل حضرت آسیہ دا فرعون دا نہیں. دوسرا بی بی دعا اے منگی سی اپنے کول دے محل مکان جنت دے اندر. رب العالمین نے فرمایا آسیہ میں تے ہاں لا مکان, میرا مکان تے کونی. آخر دے اندر میرا محبوب نبی آمنا ہے. اینو کیا رول ہے پترا او وڈا جن کی اون با او فقیرا چلا اینو بند نہ ہوئے. جدو کنجری تے جانا ہوئے تے تکڑا جاپانی ساؤنڈ لے جان. جدو مولوی تے آونا ہوئے مرنا کڈن جان. انہاں دا ماسٹر یا دا جڑا استاد ہوندا دجا اوپر مرنا کڈ. تے جدو کنجری آونا ہوئے ماسٹر آپ جاندا. ہاں ہوش ماتو دے کوئی گل وچ خراش آوے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ غوثیہ, عظمت دین مصطفیٰ, علماء حق اہل سنت. اے آسیہ آخر دے اندر میرا نبی آمنا جدا نام محمد. میں جنت دے اندر تیرا نکاح کرانگا اپنے آخری نبی محمد نال. جدو تو جنت دے بلند بالا آلہ محل دے اندر جتھے میرا حبیب ہونا ہے میرے حبیب دے کول بیٹھیں گی نا آسیہ تو سمجھے میں اللہ کول بیٹھی ہوں میرا محبوب ہے. مفسرین کرام فرماندن جنت دے اندر حضرت آسیہ پاک دا نکاح بھی ہونا ہے ساڈے نبی پاک نال. اور عیسیٰ علیہ السلام دی اما مریم پاک دا نکاح بھی جنت چونا ہے ساڈے نبی پاک نال. اج او جنتی دلہا محمد آمنہ دے گھر تشریف لے آئے. رب العالمین نبی بیانو فرمایا بن قبرہ چھڑ دیو. اے موجزہ سے ہاں حبیب دے ولادت دا فرمایا ان قبرہ چھڑ دیو جڑا توڑا جنتی دلہا برنا نا محمد آمنہ پاک دے گھرو تشریف لیا ہے. ایک تے او سونے محمد دی زیارت کر رہا ہوں, دوسرا نبی سونے دی امی پاک آمنہ نو مبارک پیش کر رہا ہوں. تا کر کے مفسرین کرام فرماندے نا اے عظیم معجزہ رب العالمین اپنے حبیب دی آمد مبارک تے ظاہر فرمایا ہے. جنت دی حورا بھی آئین, آسیہ پاکوری بھی آئین, اور مریم پاک عیسیٰ علیہ السلام دی اما پاکوری آن کے مبارکہ حضرت آمنہ پاک نو پیش کر رہی ہے. صدقے جاواں قدم خدا دی میرے آقا نامدار دی امی پاک فرماؤ دی جدو میرا پتر جمعہ وے دھرتی تے قدم مبارک رکھے سو آؤندی آئی سونے میرے بیٹے نے 3 کام بڑے عجیب فرمائے. فوٹو نہ کھیچو پترا ساؤنڈ اچ بھر لے تقریر اے بھردے بیٹھے نے نہ کل لے لوں ضروری تو دا فوٹو ویکھنے ہے تے گل سننی کیسٹ ہوئے تے فوٹو نہ ہوئے تے تقریر نہیں سنیندی. جڑا کچھ میں بول رہا اے اگر تو دا وچ بھر لو اینو سنو فوٹو نو کے کرنا ہے. آیات آکھو بھئی مول صاحب تیرا فوٹو جڑا نا صحیح
آسا وکھائی سنا دے باہر تے کلمہ پڑھ لے سے ایہا سنو فقیرہ جڑی سنائیں دے بیٹھے ختم کرو رواج فوٹو والا دنیا لگ گئی آج کتھو کتھو انہاں پچاتے تے کتھے کتھے فوٹو کھیچ میں نے ایک بندے وکھایا موبائل چتو دھاڑ انسان دا تھلے کتا لگا ہویا میں کان چا پھد دے کمپیوٹر دا دور فقیر کسے دا سیر اتے انسان دا تھلے گدوں ایہو بن دے ہو جڑے ٹھرے پائے ہو نا پالے تو نہیں تقریر سنتے ہاں او سبحان اللہ کھو ہاں ہون جڑے ناراض بیٹھے او بھی آگ چھڑو سبحان اللہ ان دتے مننا ہی کوئی نہیں نا ہاں جڑا غصے بیٹھے او ہی آگ چھڑے سبحان اللہ جڑا راضی بیٹھے او بھی آگ چھڑے سبحان اللہ صدقے جاواں حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی اما پاک فرماؤں دی میرے بیٹے محمد نے اندیا 3 کم بڑے عجیب کیتے پہلا کم حبیب آیا وے اپنا متھا مبارک زمین تے رکھ سجدہ فرمایا میرے بیٹے نے اندیا سجدہ فرمایا رب العالمین دی عبادت فرمائی سونے محمد نے رب العالمین دی بارگاہ دے اندر سر مبارک جھکا کے دسیا وے لوگو میں تے اندیا محمد ان دی عبادت کرن آیا جو اور قسم خدا دی فقہ کرام فرماؤندن عبادت واسطے شرط جسم دا پاک ہونا جو کوئی پلید جسم نال سجدہ کرے گا تو کافر ہو جائے گا کیونکہ رب العالمین دی عظمت والی عبادت پلید جسم نال کدے سجدے نہیں ہوندے محبوب خدا نے اوندیا اما مبارک دے پیٹ دے اندر فوراً اوندیا سجدہ فرما کے دسیا وہ او دنیا والو میں محمد تے جم دیا پاک آیا جو ماں دے پاپ پیٹ مبارک چریا پھر بھی پاک ہاں جے میں باپ دی پشت چریا پھر بھی پاک ہاں دھرتی تے آیا تو میں پاک کوئی نجاست محمد نو پلید کر سنگی نہیں تا کر کے ساڈا پاک رسول اللہ اودیا سجدہ فرمایا رب العالمین دی عبادت دا حق ادا فرمایا سبحان اللہ آقا نامدار ابد قرار صلی اللہ علیہ وسلم دی اما پاک فرماؤں دوسرا کم میرے بیٹے کیتا کی مٹھ گھٹ کے تے شہادت والی انگلی آسمان والبلند فرمائی ہے اوندے ایک ہومن دا اعلان فرمایا اے لوگو میں تے اللہ دا نبی رب نو اوندے ہی حق منن والا جو ہے تیسرا کم سونے عربی ایک کیتا ہے موجزات بھی اپنا موجزات جڑی حدیث دی کتابہ دے اندر آ گئے نہیں میرے آقا نامدار دی اما پاک فرماؤں دیا میں تیسرا کم میرے بیٹے کیتا ہے جتے سجدہ فرمایا سی مٹھ مٹی دی لئی ہے اپنے قبضے دے اندر غابو آوازہ آن لگ پئیاں مبارک ہوئے محمد نے روح زمین اپنے قبضے فرما لئی ہے عرشان دا تے مالک ہے سی آن دیا محمد پاک نے فرشان دی ملکیت بھی اپنے قبضے فرما لئیے تا رسول اللہ فرماؤں دے نے میرے 2 وزیر آسمان تے نے 2 آج گونگا ہی بولو چاہ آسمانہ دے میرے وزیر جبرائیل تے میکائیل تے فرش دے وزیر ابو بکر تے عمر مڑ بادشاہی اوتھے ہوندی ہے جتھے وزیر ہون معلوم ہویا ساڈا نبی عرش دا بھی بادشاہ ہے فرش دا بھی بادشاہ اچھا ایک اور عظیم معجزہ پیش کرا جیندیا ذوق نہ لا یا رسول اللہ حق چار یار یا غوث اعظم زندہ باد توجہ ہے صحیح سونا حبیب جو دھرتی تے آیا نا اس وقت ایک بہت بڑی بادشاہی وسدی ہے ملک فارس دی کتھے دی فارس ملک جتھوں دا کسرا بادشاہ ہے مجوسی مذہب رکھ دن اگ دی پوجا کر دن بہت بڑی سلطنت حبیب آئے یا جلوہ گری ساڈے حبیب دی ہوئی ہے نا تے ملک فارس دا جڑا کسرا بادشاہ ایسی نا ان دے محلے چایا زلزلہ
حلہ محل اوندیاں کنداں پھٹیاں نے، اوندے محل دے او آخر او چوٹی تے کنگرے سن بڑے سونے 22، اونا چو 14 کنگرے زمین تے ڈگ پے۔ کیمرے دا منہ آپل کر بو، میرے نہ کر، کیمرے دا موبائل والے دا منہ آپل کر بو فقیرہ، کیمرہ آپل بھوا باؤ نا تینوں گناہ ہوندا ہے، اے دا منہ میرے نہ کر۔ واہ واہ یارا، مولویاں لایا اس دندے قوم خلوسی تا اکھی لا دیتا نے انہاں کھجڑو 3-4 دفعہ منع کی تھی بیٹھا میرا فوٹو نہ کھچو، جڑا کھچ دے او دا کھچو، عذاب میرے تو نہیں چکا جاواں، میں اندے تیرا دیکھو نا جڑا شوق نال شکاوے اوندا چھکو۔ کسرا بادشاہ دے کنگرے 14 زمین تے ڈگے، او خود گنگا بن گیا، اوندا جڑا تخت سی نا بہت بڑا عالی شان او موندا ہو گیا، اودیاں میزاں کدائیں کرسیاں کدائیں سرکار اور بیڑے دیاڑے بونکے حال منہ نو جندرا وجہ پیا، بولنا نہیں پیا جاندا۔ اندے ایک ملک فارس دے اندر سمندر جڑا چلدا سی پانی دا نا، اودے وچ ایک کئیاں میلاں دا ٹکڑا ہے علیحدہ چلدا سی، اس پانی دا رنگ سی ساوا کچ، او بھی سک گیا، ساؤنڈ کھول دے تھوڑا جی، او سک گیا، خشک ہو گیا۔ آتش کدا بہت بڑا بلدہ سی انہاں دے جن دی عبادت کردے سن، او بھی بجھ گیا۔ تے خود بادشاہ کسرا، واہ وہ رب سونا، بے زبانے گنگے جانور او تے بول دے پے، تے جنہاں دے سامنے او دی رعایت دا لاکھ لاکھ بندہ سر سٹ کھلوے کوئی نہ بولے تے کسرا بولے، آج یہ گنگا بن گیا۔ ساڑھے آلہ حضرت دی روح تڑپ گئی، فرمایا بجھ گئی جس کے آگے سبھی مشعلے، پڑھ لو بجھ گئی جس کے آگے سبھی مشعلے، شمع وہ لے کر آیا ہمارا نبی، شمع وہ لے کر آیا ہمارا نبی۔ کسرا بادشاہ بندہ بن گیا، جب جھٹ تو بعد دے ہوٹ کھلے، زبان بولن لگی ہے۔ کسرا اپنے وزیر نو سددا، جڑا اوندا وزیر نیڑے دا سی، بڑا ہمراز سی، او دا نام عبد المسیح سی۔ اس وزیر نو کسرا بلایا، کہن لگا عبد المسیح راز کھول، آ میرے محل دا نقشہ ویکھ، بدلا پیاندیاں کندا ویکھ، آ میرے تخت دا حال تے ویکھ، یار بن کی گیا، میں گنگا ہو گیا، راز کھول بھئی انج بنیا کیوں ہے، میرا تے کدے کسے تخت نو ہاتھ ملایا، اج پورا تخت موندا جا پیا، راز کھول۔ عبد المسیح کہن لگا کسرا اے تے میرے عقل تو اتے کم ہو جائی، میں نہیں جاندا بن کی گیا وہ۔ آخر عبد المسیح کہن لگا کسرا میں ایک مشورہ دینا، وہاں ہو سکتا ہے عرب دے اندر کوئی انج دا کم عجیب نواں ظاہر ہویا ہوئے جن دی وجہ نال تیرے محل دے اندر زلزلہ برپا ہویا ہے۔ او کسرا کہن لگا عبد المسیح کوئی عقل والی گل کر، کم اوتھے ہویا تو میرا محل تے ڈگ پیا، کو کرن والی گل کر، بالاں والی گلاں پہ کرنا ہے، کوئی عظیم کام اوتھے عرب ہویا ہے، محل میرا ایتھے پھٹ گیا۔ عبد المسیح کہن لگا بے ہو سکدا بنیا ہوئے۔ ہن کسرا بادشاہ نا جنہاں نو سمجھ آ رہی او بول پاؤ، حبیب آیا حال چال مچی کھلی جی کیا۔ کسرا نا ایک قاصد بھیجا ہے عرب والے، اتھو کسرا بادشاہ دا ایک بیلی راندا سی جیدا نام سی نعمان بن بشیر۔ قاصد انہوں پہنچیا، کہنے لگا بچے نو کسرا بلایا ہے۔ نعمان آیا، ہن اے 3 بندے نا، کسرا بادشاہ، اوندا وزیر عبد المسیح تے نعمان بن بشیر عرب والا، انہاں اندر کمرے چ کنڈی لا تے بند کمرہ، انہاں کیتی علیحدہ میٹنگ۔
حق کے ہس دیو اینا کیتی میٹھونگو کسرا کہن لگا فارس ملک دا بادشاہ ہلا پیا کہن لگا نعمان یارا میرے مال دا حال تے وے اے بن کی گیا میں گونگا ہویا میرا سمندر دا ٹکڑا ساوے رنگ دا وچ اس پانی دے چلدا بڑا خوبصورت او بھی خشک ہو گیا ہے میرا آتش کدا جندے اساں عبادت کردے ساں بہت بڑا او بھی آج بجھ گیا ہے میں گونگا ہویا اے راز کھول نعمان بن بشیر کہن لگے فرمایا کسرا عرب وچ ہور تے کچھ نہیں ہویا عبد المطلب دے گھر اقبال جمع جیدہ نام ہے محمد کی نام ہے کسرا کہن لگا یار موڑو ہی گلنا بال جمع تے محل ڈگ پیا یار کوئی کرن والی گل کرو پر وہ لان کی نہیں جاندا ہے کہ بال ہے کون سبحان اللہ اچھا ہن نہ جڑا ستی سی نا اپنا عبد المسیح کسرا دا وزیر اس ویکھا بھئی بادشاہ اور نہیں مندے اس آکھا انج کرنے ہیں کسرا میرا ایک بھائی ہے جس دا نام ہے ستی اندے کولو بڑے پرانے زمانے دے جن ہوندے آ کے تے انہوں پرانیاں ارد گرد دی خبراں دیندے تے وہ ستی کی بنا سی او دا سر اپنا تے ہے نا گردن تے اوندا اللہ تعالی گردن تے نہیں لایا سینے تے لایا سی اس سر دے اندر او دے ہڈیاں ہیں اور ہتھاں دے جڑے پنجے ہیں نا انہاں وچ ہڈیاں باقی پورے جسم دے اندر نا ہڈی کونی ہے گوشت دا لوتھڑا تے جنگل دے اندر باہر ایک درخت دے تھلے پیا رہندا جدوں موسیٰ کلیم اللہ تعالی نال کلام کردے سن نا تے او فرشتاں دی گلاں تے او پرانے جن سن کے تے اینو آ کے خبراں دیندے سن بڑیاں پرانیاں اے ستی پیا سی جنگل وچ ہن عبد المسیح کہن لگا بھئی کسرا آپاں چلنے ہیں اون دے کول بھئی ہو سکتا ہے او کوئی راز کھول لے ہن نا کسرا بادشاہ حبیب پاک دے معجزات فقیر سبحان اللہ ان دا وزیر خاص عبد المسیح تے نعمان بن بشیر عرب والا اے تینے بندے چل پائے چل دیاں جدو جنگل پہنچے نا تے سامنے درخت دے تھلے عبد المسیح ستی جڑا ہے سی نا او ایک درخت دے تھلے پیا اے ان تینوں اپنے کولو بہ گئے گل نہیں کھولی چپ گل اجے بیٹھے ہی نے چپ کہ ستی کہن لگا کسرا او مال دے کنگرے سٹی ودے او تیری کداں ہی پھٹیاں پیاں نہیں او گونگا ہی ہویا ہے تخت مودا ہو گئی ہے ساوا پانی دا دریا جڑا وچ چلدا ٹکڑا او ہی سوک گیا آتش کدا او مسم گیا کسرا کہن لگا بیلی پہنچ گیا کسرا کہن لگا ستی جی میں دسدا پیا نا ایویں ہویا جی پڑ گئے ہیں ایمان نال دس ہوئے او لا دین ہے او دس رہا ہے تو کوئی فقیر اکھ نال ویکھ کے دسے سن ہاں جیا او کہن لگا ستی سن کسرا تیرے محل نے جڑا زلزلہ آیا برپا ہویا نا تخت مودا ہویا تیرے محل دے کنگرے ڈگ پائے نہیں سن اندر آ گیا عرب دے اندر ایک بچہ پیدا ہویا جدا نام محمد تیرے اس محل دے چلتا کنگرے ڈگ کے رب دسے وہ کسرا تیری آباد شاہیاں ہون ابو ختم ہون رب او پسند کرنا جو حبیب پسند کرنا صدقے جاواں قسم خدا دی سطح تو بھی خبر رب العالمین اپنے حبیب دے آمن دی اندر ثابت
14 کنگرے انہاں 22 دے وچوں زمین تے ڈگے سن رات کی سی 22 نے ڈگے 17 نے ڈگے 10 نے ڈگے 14 کنگرے زمین تے کسرا دے محل تے ڈگے سن مفسرین کرام محدثین کرام فرماؤندے رات سی کسرا بادشاہی دی سلطنت دے اندر کل 14 بادشاہ بننے سن 15واں محبوب خدا نہیں بنن دتا بادشاہی رسول اللہ دے یار عمر دے کول آ گئی ہے صدقے جاواں انج دا عظیم معجزہ میرے عربی تاجدار دا تے جے آکھے عمر دی بادشاہی دی نال گل سنا دے رسول اللہ دے سچے یار عمر دی شان عظمت بھی بیان ہو جاوے گی قدم خدا دی کر کے آنا سن جب بادشاہ رسول اللہ دا یار عمر بنیا وے حاکم ملت اسلامیہ دا بنیا ادھی دنیا دا بادشاہ تے ایویں ووٹاں دے نال نہیں سی بنیا قسم خدا دی اونوں رسول اللہ دا یار مل کے بنایا سی جے آکھو تے ایک سچی گل کر دے سچی ٹھیک ہے بھاویں مینوں ملک اشرف سڈا میرا بیلی مہمان ہے پر انہیں اتنا ہی بندہ دشمن نو سچی گل کرے تے سجن نو کرے ہی نہ اچھا ہن اپنے اللہ جڑا بادشاہ بندا ہے بندا ووٹاں نال اے باہروں دا قانون ہے محمد دا قانون اسلام والا نا ہن این دے واسطے جدوں بادشاہ چننا ہوے نا تے ہر خاص عام چندا ہے لیکن جدوں محمد دے قرآن والا چننا ہوے نا مڑ عام نہیں چندا مڑ خاص بندے جدوں صدیق اکبر دا چناؤ ہویا نا رسول اللہ تو بعد مدینہ دا بادشاہ صدیق اکبر بنیا نبی دے یار عمر جیسے کٹھے ہو گئے مولا علی جیسے کٹھے ہو گئے جنہوں مجلس شور آکھا جاندے آپ بہ گئے ہونا کھا یارو محبوب خدا اللہ دے قرآن دے مطابق نظام چلا گئے اساں دا قرآن نال نظام چلا منے ادھی دنیا ساڑے ہاتھ آ گئی ہے ہن بادشاہ بنانا کینوں بنائیے رسول اللہ دے صحابہ بیٹھ کے مجلس کیتی مجلس شورا ہر ایک رائے دیتی ہونا کھا سنو اساں سارے چوں صدیق اکبر اللہ تو ڈرتا ہی بہت ہے رحم دلی بہت ہے عاجز بھی ہے یتیمت دے سرا تے ہاتھ بھی رکھ دے ہر لحاظ نال ساڈے تو اعلی بنا دیو توجہ ہے صحیح بن گیا نا جدو صدیق اکبر سونا صدیق تو ساڈا بادشاہ فرمایا یار بھار مینوں نہ چواؤ کو مہربانی کرو کہ پکڑ دو خیر ہے اونا کھنا تھئی تو علم وچ حلم وچ حوصلے وچ خدا خوفی ہے جرحم دی نیت تو ساڈے تو اچا تو بادشاہ ہن صدیق اکبر جدوں بنے نا بادشاہ اگلا دیہاڑ آیا ہے آپ نہ گٹھڑی کپڑا دی تاجر سن بہت بڑے موڈے تے رکھی تے مکہ دی بازار وچ ویچن جاندے کیوں انہوں پتہ ہے میں بادشاہ بنا تے رسول دی امت دے میں موڈا تے بھار بنا میں آپ کا میں صاحب کھوسا میں بالا نو بکھا مارا نبی دے یارا نو خبر ہوئی عمر کھول گا عمر چنگا بادشاہ بنا آ جاندہ پہ عمرو بولو تے سیا گنگے زندہ باد اچھا دوڑ پہ رسول اللہ دا یار عمر صدیق فوق دے سامنے آگا ابو بکر خیر ہے ادھی دنیا دا نظام چلامنا ہے ایڈے وڈے وڈے بھارت کم ہوندے نے حکومت دے تینوں خیر ہے تو مکہ دی بدار تینوں ٹی وی والے مولوی تقریر کو نہ سنامنی جڑا چینل لا بنا چٹک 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 میرا ہاتھ کھڑا سنا جاوے میں پگ لا دے ادھر وہ چلتا ہے لگانے سے ملتا ہے بس یہ والا تم نے قرآن کا آیت پڑھنا یہ والا نہیں پڑھنا چینل بند ہوگا ڈالر بند ہوگا باہر کے ملک کا ویزا بند لینڈ کروزر بند ملا آپ بند
تا لگانے سے ملتا ہے. یہ والا پڑھو یہ والا نہ پڑھو، یہ والا پڑھو یہ والا نہ پڑھو. پر کیوں؟ قرآن جڑا اللہ تعالیٰ دی تو نہیں پڑھ سکتے. الحمدللہ کے والناس تک محمد دا پورا قرآن جامع کتاب ہے. اے ہر حکم ہر حرف ہر زبر ہر پیش پر حق ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، علماء حق اہل سنت. یہ عالم تے پڑھنا فرض ہے. تا کر کے ٹی وی اور حکومت لب الحکومت دا پابند غلام ہے، اور فقیر تیرے سامنے بیٹھا مہر علی دا غلام. ساڈا نہ کوئی چینل کھولا تے نہ سا ڈر رکھنا پہ بند ہو جاسی. عمر پاک آ گئے. وہ یار صدیق اکبر خیر تحقیق پہ کرنا. ابو بکر نے فرمایا عمر میں بالا نو بکھا مارا ہوں، محنت کرا گا تجارت کرا گا پیسہ آئے گا حلال کماوا گا بالا نو کھواوا گا. عمر تے رسول اللہ دے یار کہن لگے ابو بکر نظام کنے چلاونا؟ تو جو بادشاہ بن گیا واپس آ، اسا تیرا خرچہ لا دینے ہیں، تنخواہ مقرر کر دینے ہیں، بیت المال وچوں تینوں ماہانہ وظیفہ ملے گا، تو نظام چلا، بیت المال وچوں تنخواہ لے دے آگے کنی عیاشی واسطے نہیں. عام جڑا بندہ رسول اللہ دی امت دے گھر دا خرچہ ہونا ہے عام آدمی دا اوندے برابر تینوں اسا ماہانے دی تنخواہ دے آگے. بولو اے مسلمانوں، وظیفہ مقرر ہو گیا. توجہ ہے صحیح؟ اینو کوئی رولا پیا کھلا ہے. صدیق اکبر پاکنا توجہ، آپ گھر آ گئے، واپس سامان رکھا، نظام چلا رہے ہیں. آپ نو ماہانہ وظیفہ ملتا ہے، تنخواہ عام آدمی دے جڑے حضور دی امت دے اندر ہے او دے گھر دے خرچے دے برابر جویں دیہڑی دا خرچہ ہوندا ہے، ماہانہ دی تعداد وچ انہاں نو وظیفہ ملدا ہے. ہن ابو بکر نا روزانہ گھروں جاندے تے گھر والی نو نا ایک دن دا یعنی یومیہ خرچہ دے کے جاندے بھئی آ تو گھر دا وال ڈھل جو ہے تو کرنا ہے. اچھا اگو نا او بی بی پاک قرآن کیا کیتا تانگ تے نے بیٹھے ہو راضی ہو اور سبحان اللہ تے میرے تائیں تا آوے آواز. چلو آگا نہ پڑے میرے تک تا آوے اگلے تا سٹے سیکٹری آدھیں ہون آگ سبحان اللہ مدینے اپڑے او تیری میرے تک تا اپڑے مرے. ابو بکر پاک نا یومیہ دے جاندے بی بی پاک اس دیہڑی دا جڑا گھر دا خرچہ ہونا چلانا پہ سارا دن شام تک اندے چو بی بی نو برابر نہ علیحدہ پیسے رکھ دی رہی. ہاں ادو ایک کاغذ کاغذ تے آکو نہ لکھا ہویا بے حامل عادہ کو مطالبہ پر ادا کرے گا. ایک رسید دے سونا چاندی دے سکے لے گیا انگریز آپا پلوانو دے گیا. سویرے حکومت اعلان کرے 100 والا بند 500 والا بند چلنا ہی نہیں بینک والوں جامنا ہی نہیں تے کی کرے سو مڑ چولہے چ پا تے اگ تے پھڑکئی سو. یہ تو بدلا کھلا ہے بڈھڑا تو پوچھو ایڈے 5 ہوندے ہن او ہی گئے 2 روپے والا او ہی گیا بند وڈا 1000 والا بند چھوٹا 500 والا وڈا بند 100 والا تے ہن دعا مانگے نہ ہوئے. لاکھ نظام بدلے بادشاہی بدلے حکومتیں بدلن وہ صدیاں بدلن سونا کیوں بدلے چاندی کیوں بدلے؟ یہ ساری وراثت سی ساڈے کول اور لے گیا چوڑا اساں ڈوراں نو دے گیا سا کھجا او بی بی وچوں تھوڑا تھوڑا رکھ دی رہی درم دینار سن وچوں علیحدہ رکھ دی نا کچھ دن بعد پیسے جڑ گئے. میں تقریر مکیندا پیا نیرے توجہ میرے نال کرو.
بی بی پاک قرآن دا دل کیتا ہے صدیق اکبر پاک دی گھر والی محترمہ دا بھئی بڑے دن ہو گیا سا کوئی مٹھی شاہ نہیں کھا دی تو بی بی پاک قرآن مٹھی شاہ بنا کے نا شام دے قریب جدو صدیق اکبر پاک آئے نا آپ اگے رکھی آپ نے فرمایا اے مٹھا کتھوں بن گیا ہے اور ماں تینوں خیر ہے مٹھا کتھوں بن گیا ہے میں تو تینوں دیہڑی دے دے جانا مسے ہوتے شام تک پورا ہوندے تے اینا مٹھا تو بنا لیا پیسہ کتھوں آیا ہے آپ پتہ نہیں نہ پوچھ دے سویرے باہر جائیے تے شام نو گھر آئیے تے ککڑ کھا لے دے پوچھ دے نہ چھیڑ ملنگا نو توجہ ہے صحیح صدقے جاوا رسول اللہ دے یار صدیق اکبر فرمایا کتھوں بن گیا جدو لڑے نہیں آپ دی گھر والی محترمہ فرمایا میرے سر دے تاج جو کوئی تسا ایک دن دا خرچہ دے جاندے سو اون دے وچوں میں کھنجا تھوڑا اللہ رکھ دی رہی ہوں پیسے جڑ گئے نہیں بڑے دن ہو گئے میرے بالا مٹھا نہیں کھاتا میرا جی کیتا اج کھوا دے صدیق اکبر نے فرمایا جنہ تو علیحدہ رکھ دی سائے او میری تنخواہ دے اندر اضافہ ساڈے گھر دے خرچے تو ود دے اے اونا پیسے نال مٹھا بنے ہن اے ساڈے بالا تے میرے تے کھاونا حرام ہے او سائیں او بکھو اچھا تو بولو مرے کدے تے رب کولو اسلام والے مانگ لے بادشاہ 5 سال اگلے وانڈ تے کٹ تے حال ہوندی ہے سارا دی اے ناک بھئی کوئی محکمہ سکھی بیٹھے میں تے جینو جتھے جا چیڑا ہو کا حال ہوئے چاواں دعا 20 سال استے بیٹھے رہن جھولی آنکھوں مڑا آمین یہ حال کانڈ تے زخم کھونی نا تے مڑا آمین آنکھوں 20 سال استے میں دعا منگنا یہ بیٹھے ہی رہن اے آنکھوں مرو نہ منگا ہاں اچھا بندے روندے نے جاوے اے دا جڑا اتو سی ڈاڈا پچھلے نو رو تلایا جڑا اس تو بعد آیا اس تا اونج کٹا موڑ جڑا اونو رو تے گھلا جڑا یا اسی نا اتے ہی آمنا تو رب تو اسلام والا مانگ کیویں سہی اچھا بول اچھا ہن نا صدیق اکبر پاک کو مٹھا چک کے نہ فرمایا ساڈے تو کھامنا حرام ہے بیت المال چ لے کے فرمایا داخل کرو تے سنو رجسٹر چک لے آؤ اج دے بعد جڑا اینا دیہڑی وچ میرا گھر دا خرچے وچ بچدا ہے اسا کھجا کے رکھا ہے فرمایا میری تنخواہ چ کم کر دیو سبحان اللہ کی کر دیو ہوں ایمان نال دس روئے زمین تے کوئی تینوں انج دی تاریخ لبے گی بھئی جڑا کوئی گیا ہوئے حکومت تے تو ساکھا ہوئے میری تنخواہ تھوڑی کرو وہ ہے کوئی اتھے تے چپڑاسی مرد آدھا وداؤ تھانے دار آدھا وداؤ چپڑاسی سارے آلے اتلے ہی بھکھن فقیرن ہائے بول پا سبحان اسلام تیری عظمت نو سلام سیدنا پاک عمر 4:15 ہوگا میاں اثر کہاں پڑھنی نہ سونا نہ وقت نماز وقت پڑھو ہاں 4:30 تک 15 منٹ رہ گئے قوم ہے صحیح عاشق اللہ دے دین دی نصیب آوے نا تے 9 بجے آئے بیٹھے ہوئے نا آکھنا سیٹا منگارو آساں 1:30 بجے دے آئے پائے ہوں واہ واہ یار تے ہن اگر آپ اس گیٹ بند چ کریے تے ایک کول دعائے قنوت تے غسل دے فرض سن تے باہر کڈیے کی کرسن انہاں جُتیاں چھڈ جامنیاں نے آکھنا مولوی صاحب جُتی پئی
سب کو کھاد ٹپڑ دے اللہ دا بندہ عالم دے قریب ہو ڈرنا اے دور ہویا تین اتو والا تھلے دور کیتا نہ بھئی بدماش ہے مولوی بم مار دا لعنت پوے انہاں تے جڑے مار دن اساں انہاں تے لعنت بھیجنی ہے ساڈا مذہب صوفیان ہے اساں مہر علی دے غلام ہے نہ اساں اصل دے قول نہ بم دے نہ جلسہ نہ جلوس نہ ہڑتال ساڈا مذہب صوفیاء والا ہے فقراء والا ہے مہر علی کو لائے انگریز پرندہ مارا پستول مار کے گولی مہر علی اٹھ کے تسبیح لاتا اٹھایا ساڈا تے مذہب ہے میاں صاحب کرما لے اکھاڑا لے انہاں کول مولانا عمر اشرفی آئے پستول لائی ودن آپ فرمایا مولانا یہ کیا ہے حضور بڑا دشمنی والا بندہ ہر پاسے میری دشمنی ہے اسلحہ لے پھر نہ حفاظت کر سی آپ نے جلال آیا ہاتھ مارا پستول چک کے مارا فرمایا چھڈ یورپ دے اسلو آ فقیر دا ڈنڈا لے جا بیری دا ڈنڈا پیا سی سکا خشک فرمایا رکھ جنہ تکرے تیرے نال رس دشمن کول نہ سی ساڈا مذہب جڑے ہیں لانتی بے ایمانو ہیں لیکن مولوی تیرا دشمن نہیں تینو ڈرا ڈرا تے میڈیا تے اورا پرا مولوی جڑا نا اے بدماش چلو مولوی بدماش مان لینے تھانے دار نیک SHO پٹواری وکیل جج IGD IG اتلے اتلے سارے نیک مولوی کلہ بدماش کیوں کہ اماں دا نکاح جو پڑھایا سی سبحان اللہ توجہ ہے جناب دی سبحان اللہ تا کر کے سونا سونا 3 گھنٹہ دی فلم تے کو یاد ہے اتھو ہوں شروع تھئیے ہوں بندے مارے ہوں قتل کیتا والا چھوہر چالے وہ ڈاکا مارا ادو پولیس آگئی دوئی والا شیدے کٹا والا میدے کٹا کچہری لگ گئی تھیا جیڑے نہیں ڈٹھی ہوں کو رات میں کھانا لاتے 3 گھنٹے ایک ایک حرف سنائیں دے تے فرد 4 جین دے ہوتے 4 سیکنڈ لگ دیں 70 سال دی عمر تھی گئی ڈوترے پوترے تھی گئے پر غسل دے فرد نہیں ہم دے ہور دور رہے مولوی تو ہور دور ہو ایک کلمہ یاد لائے ویسے ہونی کہیں پڑھ دیں لا الہ الا الہ حالی نے کلمہ سدھا ہوں تو ویکھو دے آکھے جنت ہائی ساڑی واہ واہ یار جڑے راضی ہو سبحان اللہ اور جڑے ناراض ہو دب تے چاکھو سبحان اللہ سیدنا فاروق اعظم ملت اسلامیہ دے بادشاہ بنے مجلس شورا بنایا سی سارا نہیں سی بنایا خاص سن ایمان اللہ سوئے جدو آپ اٹھینے ہیں الیکشن تے پوڈر پیون اللہ جا آج ہی ٹھپا لائندہ ہے وہی لائندہ ہے کوٹھے دی کنجری چور ڈاکو کوڑ بولن والا سچ بولن والا غیرت مند جڑا جڑے کول غیرت نہیں او سارے تے والا مطالبے تے سارا دے مننے پوز ہن جڑا ایک پوڑی پیندا ہے تے اس دتا ہے اگر مینوں ووٹ تے اس آکھنا شام نو ملک خان او چودھری او مولوی او پیرو پوڑا دے پوڑا پوڑی دی جگہ تے اور میرا شوگر مر ڈاکا مرے سی تو چھڑاؤں نہیں میں 7,000 دے سا پر اگو تھانے دار نو تو دے میں ایک کام نہیں کرنا توجہ ہے مرو کیوں یہ نظام کفر ہے اسے جمہوریت کہتے ہیں یہ قرآن کے تضاد ہے یہ اسلام نہیں یہ سیاست نہیں سیاست وہ ہے جو نبی کے یار عمر نے کی ہے عمر بنے بادشاہ آپ دے دور خلافت دے اندر ایک بڑھڑی نادار غریب تھوڑے تھوڑے پیسے جوڑ دی رہی دل کیتا ہے بھئی تھدا روٹی نہیں کھادی آج چوپڑ تے کھاسا گھی لائے تے جاندی پئی ہے پھٹا وجہ تے ڈائے پئی گھیو بھی ٹی گیا زمین پی گئی بی بی رو پئی تینو شیشہ تے کرا دے وہاں بھئی ساڑی وراثت کی ہے اگا تیری مرضی
تو پتہ لگ گئے یہ کفر کے نظام والے ہیں اور یہ محمد عربی تاجدار صلی اللہ علیہ وسلم کے اسلام قرآن کے یہ حاکم شیر حاکم عمر بی بی رو پئی روندیا نا عمر دے دروازے دا خیال آیا بی بی آ گئے عمر پاک بیٹھن بس کریے سبحان اللہ بی بی آ کے عرض کر دیا امیر المومنین عمر صحیح تو ایسا مسلمان دا حق کے بے میں ایک غریب بی بی سا پیسہ جوڑے کی خریدا دل کی تھندی روٹی کر کھاوا پر اے عمر جا رہی سا پھٹا وجیا ڈگ پیا گھی روڑ گیا زمین چوس گئی اے عمر میں غریب ہاں تیرے کولو گھی لین واسطے آئی ہوں عمر نے اپنے غلاموں نے فرمایا بیت المال دا بوا کھولو بی بی نو گھی دیو او بی بی سیانی سی کہن لگی عمر میں تیرے خزانے دا گھی نہ لینا میں تے اپنا اصلی لینا اے عمر جی دے سکنا تو میں نو اصلی دے دے میں تیرے خزانے والا لینا ہی نہیں عمر نے فرمایا بی بی اسا او بھی دے سکنے ہن تے میں ویکھا وڈے وڈے دا کھلاں لے ابے نذیر الہدار چلنا تے لین وچ گئے کھلے ہوندے او مرے اگا جاون دے تیرے دا کلن پچھو کہ غریب تک پہنچن دے نہ 3 گھنٹے دھوپ وچ پسینہ پسینہ ہزار دکھا دا کلے پچھو پین مرے کہ غریب تک پہنچن دے شالا خدا دی لعنت نہ پوی اگاں پہنچن دے ہاں اچھا ہن فاروق اعظم نے فرمایا اپنے غلاماں نو فرمایا بھئی اس طرح کرو چاولاں دی خوشبو تے نہیں آمدی پئی ماں آنا جڑے چوپ کیتی جاندے نا اچھا کیوں میں بھول گیا فاروق اعظم نے فرمایا بھئی اس بی بی دے نال جاؤ غلاماں نو فرمایا جتھے گھی روڑ گیا نا تے زمین چوس گئی اس زمین نو جا کے عمر دا حکم سناؤ وہ عمر سائیں زمین سن دیا ہاں حق محمد قرآن لوے تے آسمان سن دے پتھر سن دے درخت سن دے وہ سمندر سن دے مصر دا دریائے نیل ہر سال کماری لڑکی زیورات نال لے وچ سٹ دن او چل دے لڑکی دا قتل ہوندا قحط سالی مصر والا دا وفد بن کے عمر پاک کو آیا عمر دریا نہیں چلدا آپ نے فرمایا اچھا کاغذ پنسل دیو عمر دریا نو خط لکھا لا تو سارا نو رلا لا تے کان پھد تے آکھو دریا راوی چالو ہے او چالو کان پھد کھلے چالو ہاں فاروق اعظم نے فرمایا کاغذ پنسل دیو انہاں تحریر کیتی بسم اللہ اللہ دا نام بسم اللہ الرحمن الرحیم فرمایا دریا نیل میں مسلماناں دا بادشاہ عمر تیرے نال مخاطب ہاں اگر تو چلنا نا اپنی مرضی تے نہ چل اگر جے تو چلنا ہے اللہ دی مرضی نال پر عمر بادشاہ مسلماناں دا عمر تینو حکم کر رہی ہے چل آپ نے ٹکڑا کاغذ دا دیتا ہے مصر دا وفد لا کے دریا جا کے سٹتا ہے سٹ دیا نا دریا چاہیے طغیانی لہرا چل پیا مڑ اج تک کو بند نہیں ہویا جس حکم عمر دا منے تے عمر رب دا منے اچھا عمر دے غلام گئے زمین تے جا تے کھلو رہا بی بی نو کہن لگے بی بی کتھے بھی ٹیج جائی بی بی آخا آ جگہ تے غلام عمر دے اتے کھلو رہے فرمایا زمینہ سانو عمر بھیجی آئی عمر ساڈا حاکم ہے عمر فرما رہے ہیں اگر میں تیرے تے بیٹھ کے فیصلہ کرنا نہ اپنے نفس دی خواہش دے مطابق اپنی مرضی نال اور بی بی دا گھی واپس نہ کری تو جو زمینے میں فیصلہ کرنا ہاں اللہ دے حکم نہ اللہ دے قرآن دے مطابق اور عمر تینو آن دئی ان دا گھی واپس دے چھت کر غلام عمر دے 10 دن آسا حکم عمر دا دیتا ہے زمین حال پئی چوشا گئی اتا کیتا ہے اس بڑھڑی مائی لے کے نہ اصلی تے عمر نو دعاواں دین دیا ڈھیر ساریاں بی بی ٹر گئی ہے اے بادشاہی محمد اسلام دے
میرا ہاتھ کھڑا ہے کوئی جگ ابد تو قیامت تک کوئی انج دی بادشاہی مائی دلال وکھا سکدا ہے؟ عمر جیسا بادشاہ رسول اللہ دے غلام وکھا سکدا ہے؟ اے بادشاہی اسلام دی ہے۔ ہن جدو بادشاہ عمر بنیا نا اوہی فارس دا ملک او جتھوں دے کنگرے ڈگیاں 14 اس ویلے بادشاہی عمر دے ہاتھ آ گئے۔ اے عظیم معجزہ میرے عربی تاجدار دا سی۔ اے میلاد سنایا ہے، دو گلاں کر کے تقریر مکمل لگا۔ پر جیڑا حبیب ایڈی اچھی شان والا ہے، سبحان اللہ، سارے نبیاں تو شان وچ اعلی تے ایمان نال دس اس سونے حبیب تے جیڑا قرآن آیا ہے وہ بھی تے اعلی ہے، ساریاں کتاباں تو اعلی ہے۔ ہن اے میلاد دا مقصد ہے حبیب دے آمن دا، بھئی میرے قرآن دا جڑا ہے نا ہر حکم حکومت وچ بھی قرآن چلے، ہاں ساڈی تجارت وچ بھی، لین دین وچ، معاملات وچ، غم خوشی وچ، ہاں تے جدے قرآن نو کنڈ کیتی بیٹھا ہے تے صرف میلاد تے بیٹھا ہے تے قسم خدا دی مدینے والا راضی نہیں ہونا۔ ہاں میلاد بھی کر، محمد دے قرآن دے حکم دی تابعداری بھی کر، لیکن افسوس ہے اج اساں قرآن تو دور ہیں۔ قرآن تو بولو تے صحیح آ کتنے دور ہیں؟ قرآن پہ کنستے باتیں تے بڑے دور گئے بیٹھے ہیں، کدے عمل نہیں کیتا، لیکن سامنے قرآن کنستے سلیبتے تے ٹی وی میز تے مڑ ٹی وی نو بٹن واسطے ہاتھ لمبا نہ کرنا پوے، ریموٹ موبائل جڑا ہاتھ وچ بستر اوتے چودھری خان ہوری سٹی پین بیگم کانڈ پیچھے پئی ہے بستر اوتے تھوڑا جیا مورا کٹ تے پالا نہ لگے مرو بچو کاٹتے نا ریموٹ، بیگم یہ والا ٹھیک ہے نہیں، اس میں آگے والا گانا لگاؤ نا، آگے والا ٹھیک ہے۔ واہ واہ یارا قسم خدا دی کر کے آنا، گل گئے گلشن گئے دتورے رہ گئے، عقل والے ٹر گئے بے شعورے رہ گئے۔ ہائے ہائے علامہ اقبال دی روح تڑپی جدو مسلم دا حال ویکھیا فرمایا رے واعظ قوم میں وہ پختہ خیالی نہ رہی، برق طبعی نہ رہی، شعلہ مکالی نہ رہی، رہ گئی رسم ادا ارے روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی۔ آخری گل ختم، تیرے تو پوچھنا سوال میں کر رہا جواب تو دے۔ میرے سونے حسین مولا حسین کربلا دا شہزادہ شاہ سوار کربلا، اللہ دے قرآن تے حسین کتنی قربانی دیتی۔ آخری گل ہے او دے بعد میرے نال نعت خواں دو مصرے نعت دیو پڑھ سی سنا دے کے بند۔ سبحان اللہ۔ اچھا مکہ بھی قربان کیتا ہے کیشا تے قرآن تے، مدینہ بول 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 میرے بول، حسین مدینہ بھی قرآن تے قربان، مکہ بھی قربان، علی اکبر بھی قربان، اونو محمد بھی قربان، سونے حسین اپنی جان بھی قربان، اور حسین دی حسرت سی جان لگیا قرآن تے قربان ہومن لگیا کہ کاش حسین دیا کروڑا جانا ہوون ہا منان محمد دے قرآن تے ہک ہک کر کے وار چھڑنا مینوں تے مزہ تاں آویا۔ نتیجہ کڈیے حسین علی اکبر بھی دیتا ہے، تو کیسا دیتی ہے؟ تو قرآن نو کیسا دیتی ہے؟ آق استاد میں بڑا کچھ دیتی بیٹھا، رن دا سوٹ لائمنا 20,000 دو، آپ دا لائمنا 10,000 دا، اما دا لائمنا 300 دا، جیڑا قرآن نو غلاف پوئی 90 روپے میٹر۔ مولوی صاحب میں قرآن دا بڑا قدر کرنا مولوی صاحب، ہاں فلم ہر رات وینا قرآن نو 5 سال بعد ہی کونی وینا مولوی صاحب، مولوی صاحب جنت لائی بیٹھے قوم جنت۔ اچھا حسین علی اکبر دیتے
قرآن تو اور مینوں آکھن دے مولا حسین تو بعد حسن وچ علی اکبر دے نال دا کوئی نہیں چڑھدی جوانی این شباب قرآن تے کیتا قربان ہن میں پوچھنا حسین تے دتا ہے علی اکبر سونا قرآن نو ہے تے تو دینا کالا قرآن نو تے سونا انگریز نو جڑا پپو پپو تے جڑا کالا نہ چلے مسجد توڑ چل قرآن میں آنا قسم خدا دی بھاویں رنگ دا کالا موڑی شان آلائی میں اللہ دے ولی دی کتاب وچ قصہ پڑھیا ہے گناہگار بڑا پاپی سی مرن لگا وے تے مڑ کیتیاں سامنے آ گئیاں نے گھر والی نو چھڈیا پچھلی کتاب کھل گئی گھر والی نو چھڈیا میری گھر والی تیرے پیٹ دے اندر میرا بال جدو جم جاوے اللہ دا قرآن پڑھاوی مر گیا وہ بڑا مجرم سی قبر دے اندر عذاباں دا سلسلہ شروع ہویا مولا تعالی دے فرشتے عذاب دے رہے نے ادھر بال جم گیا وے چلدیا بال جدو بولن سے آیا وہ گھر والی نو وصیت یاد آ گئی ماں پھڑی اللہ دے قرآن پڑھاون والے دے کول لے گئیاں استاد میرے بال نو اللہ دا قرآن پڑھا دو استاد سامنے بٹھایا فرمایا پڑھ پتر بسم اللہ الرحمن الرحیم بال توتلی زبان نال بسم اللہ شریف پڑھی رب العالمین نے عذاب دینے والے فرشتہ نو فرمایا چھڑ دیو اینو چھڑ دیو عذاب نہ دیو اے دا بال دھرتی تے بیٹھ مینوں رحمان آکھے رحیم آکھے میں عذاب دیاں میری شان رحمت دلائت نہیں اینو چھڑ دیو اے دی قبر نو باغ بہشت بنا دیو اچھا کالا قرآن نو لنگڑا انا لولا تو کوئی تھانے دار ویکھا ہی کرتے ودو لتم پھریوں یوں میں پولیس دی وردی ہے مارتے قبر اتا پڑ حسین تیرے رات کھلے سے اپڑ ظالمہ میں علی اکبر دیتے تو کانا دیتا ہے نکارا سمجھ کے انہوں کپڑے سور دینے لے دینا مسیح طلبہ اپنا مار منہ نے دھومن دینے گھر علی ٹوٹی تو جڑا جامنا نا انگریز آل او پپو اتھے ڈاڈے نو آگ لگ دیا 10 منٹ رہ گا مرو 500 جرمانہ تیزی چھیتی کرو جتی میں کوڑے میں پالج کریں ڈاڈا جتی تے لگا پیا ہے ابا استری تے لگا پیا ہے اما جناب شیمپوہ تے لگی کھلی کپڑے پواتے ٹائی لاتے ہیوک دی سپرے سٹتے جی اللہ بارو کھلیے چوچا ویچا 10,000 ڈی پی ایس اے پڑھا لکھانا قرآن اللہ پڑھا مفت مسلمان آنکھ کھول خدا دا بندہ آنکھ کھول او خدا دا بندہ آنکھ کھول ڈپلوم میں راتی آدھ رات لے سویر امتحان ہے میڈم اٹھی پئی اپنے چوچے کو سمن نہیں دینی بیڈ تے بیٹا آئی اس کو کیا بولتے ہیں بیٹا آئی نوز حد تک کو وجہ شوز کدے اممہ بستر تے اٹھی تے قرآن ہی پڑھایا بال کو ہمارو او تے میرے غوث دی اممہ سبحان اللہ لا گئی نا استاد کو استاد اب میرے بال نو قرآن پڑھا استاد بسم اللہ پڑھا میرے غوث 15 سنا چھڑ استاد حیران ہویا اما خیر ہے مذاق کرنے اے قرآن دا قاری میرے تو سونا پڑھ دے فرمایا قاری کوئی نہیں پورا قرآن نے پڑھا 15 میں پڑھ دی رہی ہے نا تلاوت چ منزلہ او سنتا رہیا پیٹ چ رہ کے اگلے 15 پڑھا سبحان اللہ حق ہے اے پڑھا لکھا ہے اے پڑھا مفت تینوں آ گئی ہے موت تو جیندہ رہا سے ہی دے افسر بننتا ہے تو جیندہ رہا سے کتنا لکھا خلا بھئی دے افسر بننتا ہے تو جیندہ رہا سے تینوں گئی موت آ جڑا قرآن دا قاری ہے نا باویں کالا ہے اننے صبح نماز پڑھسی دعا منگسی یا اللہ نماز پڑھیے 3 وارا نبی دی ذات درود پڑھے آدھے سورت یاسین پڑھیے ولا 3 وارا نبی دی ذات درود پڑھے میڈا رب سن ہاں این سورت یاسین قرآن دا دل ہین دا ثواب میڈے ابے دی روح نو پہنچا پہنچ سی ہوئے بسم اللہ پڑھیے تے یاسین نہ پڑھسی تے جیڑا ادھے ہاں پپو آئے افسر
یا تے بن سی تھانے دار یا پٹواری یا وکیل یا جج پولیس والا افسر دعا منگ سی تھانے دار یا اللہ چورا چوری کی 10 لاکھ دا ڈاکا میں موقع تے پھد لیا انہاں مینوں 7 لایا 7 نہ مینوں لایا میں مڑ چھڑ دیتا 7 لائے تے ایندا ثواب ڈیڈی دی روح آیا پڑ گیا ہمارا پڑ گیا ہیں کوئی نہیں پڑا کوئی لتر پولا پٹواری دعا منگ سی یا اللہ ماراں دا رقبہ چودھری اٹھی جے انہاں اندر خان نے مینوں دتا 40 لاکھ تو قسم اٹھا کھڑا ہو تے کیڑا محکمہ جتھے پیسہ نہیں چلدا اوے ہن تا مولوی لاون لگ گئے نا 35 ہزار مرو اوے ہن تا پیر لے لے کھولن لگ گئے نا مرو سبحان اللہ اوے ہن تا کھلو رہو کھلو پیچھے آ جاؤ اجے ویلے قرآن نال آ جاؤ قرآن اچھا ملکاں 40 لاکھ دتا اندر خانے تے میں ماراں دیاں کتاباں تو میٹ تے چودھریاں دی تے لکھ دتا ایندا ثواب ڈیڈی اب پڑ گیا یا اللہ وکیل میرے موکل قاتل تھا اس نے قتل کیا مجھے اصلہ دیا اقرار کیا میں نے قتل کیا 15 لاکھ پھات لڑ تو یا اللہ مڑ میں 15 لاکھ لائے تے مڑ لڑا جاج دے اگو ایڈے ایڈے کوڑ بن تے مارے بن تے مارے تے مڑ میں انہوں کرایا بری اندر ثواب سونا میں تینو دعوت فکر دے رہا قسم خدا دی کر کے آنا اے عذاب ہونے رب پوچھنا میں اولاد دیتی ہے کیڑے کھاتے لاگے جیڑے کھاتے لائیے اوہ پہنچ سیا کہ محمد دے قرآن نہ لاگیا قسم خدا دی کدے سورت یاسین گل سیا کدے رحمان کدے ملک کدے اخلاص کدے فاتحہ قرآن نال یاری لا گھرج قرآن دا اہتمام کر ہر شے ہر منصوبہ رد کر جتھے رہ تینوں محمد دا قرآن وکھاوے او رہ تے چلدا جا رب دی جنت پیندا جا آخری کلام جے ایتھے سارے بندے ایک میری گل کوڑی چ کرو تے میں پگ ہونے لینا ساڈا پیر باہو بول گیا فرمایا نال کو سنگی اساں سنگ نہ کریے اتے کل نو لاجی نہ لائیے کاواں دے بچے او کدے ہنس نہ بن دے بھاویں موتیاں چوگی چگائیے تربوز نہ بڑھتے باویں توڑ مکھے لے جائیے کوڑے کھو او کدے مٹھے نہ باہو باویں لکھ تقریراں سنائیے یار نعرہ تکبیر نعرہ رسالت علماء حق علیہ سنت میرے نال نات خان ہے اجازت ہوئے تو میں چھڑنا جے ناراض بیٹھے ہو تو موڑنے چھڑوں جی میں آکھو چاہ بس ہون مینوں اندروں لیندا بس تو دعا شعر موڑ سہی آ چھڑ لواں نات خان نعرہ تکبیر مشتاقہ مجلس نعرہ رسالت نعرہ تحقیق میلاد مصطفیٰ ثنا خان مصطفیٰ جناب محترم محمد مشتاق احمد چشتی